الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أن اشكر لي ولوالديك وإلي المصير. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. بلند آواز سے پڑھیے صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحبک یا سیدی یا حبیب اللہ. الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين. اللہ رب العزت حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریاء شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مصطفیٰ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم. بعد صدر معافی و جانے معافی آل رسول نسل رسول خون بطول پروردہ ابو سے ولایت صاحبزادہ واللہ مرتبت حضرت صاحبزادہ پیر سید صفدر امیر بادشاہ گیلانی دامت برکاتہم العالیہ المعروف جان پیر چراہی زیب و زینت لاستان عالیہ چورہ شریف انتہائی واجب القدر واجب الاحترام موجود و محترم علماء کرام نقصانہ نشیر لسان بانیان محفل نتیب محفل معززین علاقہ مہمانان گرامی ذی احتشام حاضرین و سامعین گرامی اجداء پاکیزہ اجتماع بسلسلہ چوتھی سالانہ محفل ملاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم بسلسلہ سالانہ ختم پاک آپ دیس چک نمبر 132 ریبی ساہو والا دارالاحسان فیصل آباد جدرین کا پذیرے. میں شکر گزارا مجدی اس محفل مبارکہ دیوانی جناب محمد مزمل اقبال صاحب اور انہاں دیگر تمام معاونین جناب شاہد منیر ورک صاحب علی حیدر ورک صاحب اور ناصر اقبال ورک صاحب اور جناب بھائی محمد طاہر رشید طیب پروڈکشن والے جناب سعادت اللہ میں ایک مرتبہ پھر توڑی زیادت علی حاضرہ دعا دوہاں تیرا تعالیٰ جمیل حسین مغل مرحوم اور محمد کشف اصل مرحوم جنہ دلہ درجات بلندی فرمائے اور دیگر تمام احباب جنہ دے عیسال ثواب کے واسطے اس محفل مبارکہ دینے کا دے اللہ کریم انہوں نے درجات بلندی فرمائے. جناب محمد رفیق ورک صاحب محمد شبیر حسین ورک محمد منیر احمد ورک محمد ظفر اقبال ورک محمد نصیر ورک اللہ رکھا باجوا ان تمام مرحومین دے واسطے اس محفل مبارکہ دینے کا دے اللہ رب العزت بارگاہ دعا ہے کہ اس رات دا صدقہ
جس رات ہی صبح حضور اپنی ماں کے گودی تشریف لے کے آئے. اللہ میری اور آپ پاکی آج دی رات قبول فرما کے ذریعے نجات بنائے اور امیدیاں اللہ قبر دی راتوں میں منور فرمائے. نقیب محفل نقیب ملت عزیز محترم جناب محمد عبداللہ رضوی صاحب نے اپنی نقابت دل پذیر نال منو اور آپ باب نے محظوظ فرمایا. قرب و جوارتوں معززین تشریف لے کے آئے. تمام نوجوان اور علماء دیگر بھی آصف برادران اور جناب محمد عاصم صاحب اپنا قافلہ لے کے تشریف لے آئے. ملک محمد عارف صاحب، ملک محمد وسیم صاحب، محمد نبید صاحب. تو میں ان تمام احباب، حمزہ صاحب بھی ماشاءاللہ بجو صاحب تشریف لے آئے. تو میں تمام کے واسطے دعا گو ہاں کہ رب تعالیٰ ہر قدم تے نیکی دے ذخیرے عطا فرمائے. غالباً چوتھی محفل ہے تھوڑے گاؤں کے اندر سالانہ، اور میرا خیال ہے 4 سال ہی ہو گئے میں بھی تھوڑی زیارت لی حاضر ہو گیا. ہر سال میں اس محفل کے اندر آپ زیارت لی حاضر ہونا، مگر آج میرے واسطے اور تھوڑے واسطے خوش بختی ہے کہ حضور قبلہ اعظم شاہ جی قبلہ صاحب تشریف لے کے آئے اور اس محفل میں مزید 4 چاند لگا دیتے. اللہ تبارک و تعالیٰ آپ دا سایہ سارے سرات ہمیشہ سلامت فرمائے. شور شریف دا فیضان اللہ کریم پورے عالمین کے اندر ہمیشہ جاری و ساری فرمائے. گرامی قدر حضرات، کیونکہ میں ایک اور محفل تے بھی پہنچنا ہے ملت چوک فیصل آباد کے اندر، تو میں اپنی بات کو بلا تمہید شروع کر رہے ہیں. نوجوانہ نے میں آج عنوان دیتا ہے باپ دی شان. تو میں انشاءاللہ روزی سے اس ہی عنوان کے چند احادیث کا مفہوم آپ پر گفتگو کرنا ہے. قرآن مجید فرقان حمیدی آیت مبارکہ پڑھی، رب تعالیٰ نے فرمایا انشکر لی ولوالدی والی المصیر. فرمایا میرا بھی شکر ادا کرو کہ اپنے ماں باپ کا بھی شکر ادا کرو. علماء نے فرمایا کہ قرآن مجید کے اندر 3 آیات ایسی ہیں کہ ان آیات میں ایک حصے پہ عمل کیتا جائے، دوسرے حصے پہ عمل نہ کیتا جائے. تو اللہ فرماتا کہ جس حصے پہ عمل کیتا ہے میں وہ بھی قبول نہیں کرتا. انہوں نے جو پہلی آیت مبارکہ اللہ کریم نے فرمایا اقیموا الصلاۃ وآتوا الزکاۃ وارکعوا مع الراکعین. فرمایا نماز قائم کرو اور زکاة ادا کرو. اگر کوئی 5 وقت نماز سے ادا کرے مگر معاذ اللہ زکاة ادا منکر ہو جائے تو اللہ فرماتا میں نے تیرے سجدے دی لوگی کوئی. اور اگر کوئی کروڑا روپے سے زکاة ادا کرے مگر معاذ اللہ نماز کا منکر ہو جائے تو اللہ فرماتا میں نے تیرے مال دی لوگ کوئی نہیں. اقیم الصلاۃ بھی عمل کر وآتوا الزکاۃ بھی عمل کر. دوسری آیت مبارکہ فرمایا اطیعوا اللہ واطیعوا الرسول لعلکم ترحمون. فرمایا اللہ کی بھی اطاعت کرو تو محبوب کی بھی اطاعت کرو. اگر کوئی اللہ کی اطاعت کرے مگر رسول کریم کا منکر ہو جائے تو اللہ فرماتا ہے میں تیرے ارادہ دے جگراتے کی بھی لوڑ کوئی نہیں. کون ہے باری نے جدو خراب دی چوٹیاں میں کھلو کے ملانے نبوت کیا تھا تو کفار دے چودھری میرے نبی نو ملن آئے. آقی کہنے لگے محمد بن عبداللہ اسی تیرے انگ ساتھ تیرے رشتہ دار ہیں. مکے چل لڑائی جھگڑا کرنا آجا رل مل کے کام چلا لیں گے. کدے کدے تو ساڑھے پوتا دی پوجا کر لیا کر، کدے کدے اسی تیرے خدا بھی عبادت کر لوا گیا. اللہ نے فرمایا لکم دینکم ولی دین. فرمایا محبوب فرما دو تمہارا دین تمہارے واسطے، ساڑھا دین ساڑھے واسطے. کفار سے چلے گئے مگر میرے نبی کریم علیہ السلام نے رو کے آسمان پر دیکھیا. عرض کہ یا اللہ یہ تیرا میرا رشتہ توڑنا ہے پر میں نے تیری عزت جلال دی قسم مولا جڑا تیرا نہیں نا او محمد دے ہوئے بیٹھا محمد دا سکا چاچا ابو لہب ہوئے میرا لگدا ہی کچھ نہیں، کوئی رشتہ نہیں میرا او دے نال. اللہ فرمایا سونیا کہ تو میرے پیچھے اپنے چھڑ لگائیں پھر تیری بن لہل زلفہ چکھیڑن والے حامیم دے کھلنا دی قسم ہے 1 لاکھ تے کھلو کے ساری رات میری عبادت کرتا رہے پر جڑا تیرا نہیں بنا لگا میں بھی کدو اپنا بنا لگا. میں انہوں ہی اپنا بناوا گا جڑا اطیع اللہ و اطیع رسول دونوں پہ عمل کر کے آوے گا. تیسری آیت پاک اللہ نے فرمایا انشکر لی ولوالدی. فرمایا میرا بھی شکر ادا کرو کہ ماں باپ کا بھی شکر ادا کرو. اگر کہ اللہ کا شکر بھی ادا کرے مگر معاذ اللہ ماں باپ کا منکر ہو جائے اللہ فرماتا کہ میں تیرا اپنا شکر کیتا بھی قبول نہیں کرتا جب تک ماں باپ کا شکریہ ادا نہ کرے. گرامی قدر حضرات آئیے سنیے قرآن کے اللہ قرآن مجید نے جو ماں باپ کا کچھ کے تھے کیویں ذکر فرما رہے. بڑی قرآن چک نمبر
تو بتی ریل دے ساہو والا تو میں چوتھے سال آیا غالباً کم ہو گئے 4 سال ہی ہو گئے تو انہوں میرے بات میں سبحان اللہ جوڑ کے رکھ دیا شاہ جی قبلہ حضور تشریف لے آئے تو انہوں نے 200 بلا تُسی کیوں سبحان اللہ کہہ دے ہو خلصان نہیں آپ تُسا روند مارے تُسی انجھ نہیں کہہ دے کرو ہو رچا بولو آپ بکلن کھولو نہ تھے نال دے بیلی دا بھی ہاتھ پکڑ کے اتنی اونچی سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جاوے اسٹیج والے میں نہ کلو صحیح نہیں بولیا جا رہا تُسی بول کے بخواؤ لگا وہاں اونچا اس واسطے مدھمل صاحب نے برکھا نے بٹھایا کہ تُسی اونچی سبحان اللہ بھی آؤ یا اللہ جڑا اچھا جی آمین فرمان میری دعا قبول ہو جائے یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ فرمائے رمضان شریف آ رہے سارا ٹبر عمرہ کر کے آوے ہاتھ چاہ کے جڑا اس کو اچھا بولے حاجت دیا درخواستہ جا رہی ہیں اپنی امی پہ ابو نال حاج کر کے آوے یا اللہ جڑا اس کو اچھا بولے آج رات و سویں تے خواب وچ کملی والا ہی آ جاوے کی جانا جڑا اس کو اچھا بولے جاگے دے محفل جو سونے دا دیدار کرا دے ہمیں کام میں تھے رکھے پھر کونا بولے کچھ بولا آدھے کلا خراب ہو جائے صبح لوگ کچھ میرے گلے میں نہیں ہویا آتی آتی معاملے میں جاسی میں سبحان اللہ کہتا رہا اللہ نے رضا فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ وَإِذَا خَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا أن اشكر لي ولوالديك وإلي المصير قرآن مجید مختلف مقامات 4 آیات پڑھی ان 4 آیات میں اللہ نے فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اپنی ماں کے اپنے باپ کے احسان کرو پڑھے لکھے فیصلہ بات نوجوان کرتے ہو بیٹا شام کم تو آوے تے اپنی امی دے قدم دبا کے تے آکھے امی جی آج جڑا میں تہاڈے قدم پہ دبانا اے میں تہاڈے تے احسان پہ کرنا انج ہوندا نہیں بیٹا اپنے باپ دا علاج کرا کے کہے ابو جی آج جڑا میں تہاڈے تے اخراجات کیتے ہیں نا آج جڑا میں تہاڈا علاج کرایا اے میں تہاڈے تے احسان کیتا انج ہوندا نہیں پھر رب کیڑا فرما دے وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اپنی ماں تے اپنے باپ تے احسان کر کدے اولاد دا بھی ماں پہ تے احسان ہوئے نہیں تو پھر رب کیوں فرما دے کہ بار بار قرآن جو فرما دے وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا قرآن مجید کے اللہ نے فرمایا هَلْ جَزَاءُ الْإِحْسَانِ إِلَّا الْإِحْسَانِ فرمایا اسلام کے اندر احسان کا بدلہ صرف احسان ہے عربی کے اندر کہتے ہیں الانسان عبد الاحسان انسان احسان تک دام ہوتا ہے نہیں سمجھے کوئی کسے پہ احسان کرے ہوئے نسلی اپنی نسلہ نو دس کے جاندہ ہے کہ اے بندے میرے تے احسان کی تصویر کے در خیال رکھا جائے اللہ کے رسول کے بعد انسان ہوتے سب تو زیادہ احسان یاو دی ماں دینے تے یاو دے باپ دینے اللہ فرماتا ہے انہاں تے احسان کری جا تے بھلی جا تیرا کوئی احسان نہیں کیونکہ تو اجے اپنے ماں تے اپنے باپ دے احسانہ تے بدلے بھی ادا نہیں کر سکتے ایک نوجوان اپنے کندھے تے کبڈے بھی جمائی نے بٹھا کے نہ تے کعبے دا طواف پیا کرے اس نوجوان کے سے دسیا کہ آج میرے پاپا جی تیرنا طواف کعبہ کر رہے ہیں نبی کریم نے صحابی نے حضور دے چچا زاد حضرت عبداللہ بن عباس رضی
اللہ تعالیٰ عنہ نے حبر الامہ اس امت کا سب تو بڑا عالم جن کو بڑے بڑے صحابہ فتوہ پوچھنا دینے انہوں خیال آیا اتنے بڑے صحابی رسول نے تے مسئلہ نہ پوچھ لما انہیں عرض کی حضور ماں جڑی کندے تے مائی بیٹھی نا کہ میری ماں ہے میرا گھر کعبے تو 6 میل دور ہے آج میں گھر گیا کہ میری امی نے فرمایا بیٹا میرا دل کردا میں کعبے کا طواف کر کے آواں میں اپنی امی نو کندے تے اٹھایا 6 میل مکے دے انہاں گرم پتھراں تے چل کے آیا کہ جنہاں گرم پتھراں دے ایک گوشت کا ٹکڑا رکھیا جاوے تے او گوشت بھی کباب بن جائے انہاں گرم پتھراں تے چل کے آیا پاؤں تے چھالے پہ گئے آکے کندے تے اٹھا کے ماں نو طواف پہ کرانا تے اج میں ماں دا حق ادا نہیں کر چھڑیا آج میں ماں دے سانا دے بدلے نہیں دے چھڑے حضرت عبداللہ بن عباس نے فرمایا بیٹا کیا ماں دے سارے احسان کہ ماں دے سارے حق بھی گل کر رہے ہیں انہیں جی عرض کی جی نہ ماں دے سارے احسان دے سارے بدلے دی گل کر رہے ہیں فرمایا سن میرا فتوہ فرمایا تیرے جنم دے میں لگیا جڑی تکلیف دے چھٹکے تیری ماں نو لگے سنا اج ایک چھٹکے دا بدلہ بھی ادا نہیں ہویا فرمایا تیرے بچپن سے جڑا تیری ماں نے تینوں دودھ پلایا سی نا اس دودھ پلاون دے ایک لمحے دا بدلہ بھی ادا نہیں ہویا پتہ چلیا انسان کے ماپیاں دے ایک احسان دا بدلہ نہیں دے سکتا پھر کون یہ ماں باپ تے احسان کرے اللہ نے فرمایا احسان کر تے بھول جا تیرا ماں کے باپ تے کوئی احسان نہیں اجے تے اپنے ماں پہ دے احسان دے وہ بدلے بھی ادا نہیں کر سکیا مت کوئی نوجوان سوچے میں اپنی ماں پہ بڑے احسان کیتے ہیں میں بڑی باپ کی خدمت کی ہے میں کمائی لیا کے باپ کی تلی تے رکھ دا رہا اور میں ماں پہ احسان کرنا اللہ فرماتا نا تیرا کوئی احسان نہیں اجے تے ماں پہ دے احسان دے بدلے بھی پورے نہیں ہوئے تو گرامی قدر حضرات آئیے تیرا باپ دی شان ماں دی تساں بڑی سونی آج باپ دی شان میرے کو سنو ہاتھ چکو تے میں قرآن پڑھا تھوڑا جا کھولا پورا باہر آواز نہیں جانی ہاتھ نہ چکے مت کے درے کو شہید ہی نہ ہو جائے چکو میں نو پتہ لگے میں نبی باق دے جھوندے جاگ دے نوکرے کو بیٹھ پاتا اللہ نے رجا فرمایا لا اقسم بهذا البلد وانت حل بهذا البلد ووالد وما ولد پروردگار نے فرمایا میں نے باپ دی قسم عرض کی تھی اللہ تیرا تے باپ ہی کوئی نہیں عرض کی تھی اللہ لم یلد ولم یولد شان والا ہے یا اللہ تیرا تے باپ ہی کوئی نہیں یا اللہ تیرے باپ دیا قسمہ پہ اثر لائے علی فلاں کی علی بھی چوکی تو لیتے ہیں بندہ دی سین دے گرے تک سارا قرآن پڑھ کے بے کھلو اللہ نے قرآن جمع دیا شانہ دے بڑیاں بیان کی دیا اللہ نے قرآن جب کترے ماں دیا قسمانی دیا جب کعبے دیواری آئی اللہ نے فرمایا بقالی دیو وما ولد اللہ نے فرمایا میں نے باپ دی قسم ہے عرض کی تیرا تے باپ کوئی نہیں کتے باپ دیا قسم پہ چلنا ہے اللہ فرمایا بدیا میرا تے باپ کوئی نہیں نہ تیرے باپ دی قسم چکے دسنا جانا اس ابو دا حیا کری دا رب بھی حیا کردا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ انہوں اپنی امی تے ابو نال پیارے ہو بدا اچھا بولے سبحان اللہ آج باپ دی عظمت عبداللہ رضوی صاحب ماں دی شان بے شک بڑی کوئی شک نہیں ماں دے قدمہ تھلے سارے بولو ماں دے قدمہ تھلے الجنت تحت اقدام الامہات جنت ماما دے قدمہ تھلے بے اے لاہور بیریہ ٹاؤن دے اندر 10 مرلے دا فلاٹ ہوئے نا جدا دی ایچے بیچے 10 مرلے دا فلاٹ ہوئے اے تو آڈی جی کیڑی کلونی شروع پورے شہین بلاد ہر سال میں اتھے پروگرام کرنے جانا بڑی مہنگی کلونی شروع پورا دے اندر دے حاجی صاحب میں نے بڑی محبت کر دے اتھے
ਉੱਥੇ 10 12 15 ਮਰਲੇ ਦਾ ਪਲਾਟ ਹੋਵੇ ਨਾ ਕਿਸੇ ਦੇ ਕਨਾਲ ਤੇ ਲੋਕ ਪਿੰਡ ਦੇ ਪਤਾ ਕੀ ਕਹਿੰਦੇ ਨੇ, ਇਹ ਬੰਦਾ ਬੜਾ ਅਮੀਰ ਹੈ, ਇਹਦਾ DH ਵਿੱਚ 10 ਮਰਲੇ ਦਾ ਪਲਾਟ ਹੈ, ਇਹਦਾ ਬੈਰੀਅਰ ਟਾਊਨ 'ਚ 10 ਮਰਲੇ ਦਾ ਪਲਾਟ ਹੈ, ਇਹ ਕਰੋੜਾਂਪਤੀ ਹੈ ਕਿਉਂਕਿ ਇਹਦਾ ਉੱਥੇ ਪਲਾਟ ਹੈ। ਮੈਨੂੰ ਸੱਚੀ ਦੱਸ, ਜਿਹਦੇ ਕੋਲ 10 ਮਰਲੇ ਦਾ ਪਲਾਟ ਹੋਵੇ ਉਹ ਬੰਦਾ ਬੜਾ ਅਮੀਰ ਹੁੰਦਾ ਹੈ ਤੇ ਜਿਹਦੇ ਕਦਮਾਂ ਥੱਲੇ ਸਾਰੀ ਜੰਨਤ ਹੋਵੇ। ਉਹ ਮਾਈ ਕਿ ਨਹੀਂ ਹੋਵੇ ਭਾਈ, ਜਿਹਦੇ ਕਦਮਾਂ ਥੱਲੇ ਸਾਰੀ ਜੰਨਤ ਹੋਵੇ। ਆ ਜਿਹੜੀ ਜ਼ਮੀਨ ਤੇ ਆਸਮਾਨ ਦੀ ਕੁੱਲ ਕਾਇਨਾਤ ਹੈ ਨਾ, ਇਹ ਸਾਰੀ ਕਾਇਨਾਤ ਇਕੱਠੀ ਕਰੀਏ ਨਾ ਤੇ ਜन्नत ਦੀ 1 ਇੰਚ ਜ਼ਮੀਨ ਦੇ ਬਰਾਬਰ ਨਹੀਂ ਹੋ ਸਕਦੀ। ਤੇ ਮਾਈ ਕਿਤਨੀ ਅਮੀਰ ਹੈ, ਜਿਹਦੇ ਕਦਮਾਂ ਥੱਲੇ ਸਾਰੀ ਜन्नत ਹੈ। ਸੱਚੀ ਦੱਸਿਓ, ਪੜ੍ਹਿਓ ਲਿਖਿਓ। ਉਹ ਯਾਰ ਜਿਹਦੇ ਕਦਮਾਂ ਥੱਲੇ ਜन्नत ਹੋਵੇ, ਏਡੀ ਅਮੀਰ ਮਾਈ। कपड़े सारी जिंदगी साढ़े अबू दे धोवे, साड़ी मां रोटियां सारी जिंदगी साढ़े अबू दी पकावे, सारी जिंदगी साड़ी अम्मी जुत्ती साढ़े अबू दी पॉलिश करे, सारी जिंदगी साड़ी मां कपड़े साढ़े अबू दे प्रेस करे ते अपने आप पे नाज भी करे कि मैं अपने शौहर की खिदमत भी कर रही हां। वो यार साड़ी मां दे कदम थले जन्नत है, पर जिहदे ओ कदम दबावे ओ बाबे दी कितनी कोई शान होवे। थोड़ा जहा हौला बोलो तो किधर नजर न लग जाए। मैंने पता मैं थोड़ियां दुख दी रगन छेड़ लगा क्योंकि तुझी गड्डी लेके ते पीछे लेके दे ये सब मेरी मां की दुआ है। अम्मी ते दुआवां कीतियां सन ते अबू बदुआ कीती सी, अबू भी दुआ कीती सी या अल्लाह मेरे पुत्र नु गड्डी दे, मेरे पुत्र नु कोठी दे, पर तुसी लखांदे हो कि सब मेरी मां की दुआ है। इस वास्ते अबू वाली जरा हौला बोल दे सुभान अल्लाह। अबू जरा गर्म होते ना, अबू जरा डांट देते ना, अबू की तबीयत जो थोड़ी गर्मी होती है ना, इस वास्ते तुसी समझदे हो अबू हरे दुश्मन है, पर नहीं ओ सऊदी अरब की 15वीं मंजिल ते गर्मी विच ओ जेड़ा बाबा तेरे लिए दिहाड़ी लगांदा ना, ओ पता क्यों दिहाड़ी लगांदा है? पाकिस्तान च जेड़ा मेरा पुत्र मैट्रिक दे पेपर पिया देंदा ना, ओ एसी वाले कमरे च बैठ के पढ़े, मेरे पुत्र को कितने गर्मी ना लगे। तो यार जेड़े बाबे ने सारी जिंदगी तेरे वास्ते परदेसां च गुजार देती, जब पुत्र जवान होके पूछदा ना अबू जी तुसा मेरे वास्ते कीता की है, उस बाप नु फिर हार्ट अटैक हो जाता है, ओदा कलेजा फट जाता है कि पुत्रा तेरे लिए ते मैं सारी जिंदगी परदेसां च गुजार देती, तेरे वास्ते ते मैं अपनी जवानी बर्बाद कर छड़ी, तू अजे पूछना मैं तेरे वास्ते कीता की है। आओ आज उस बाप दी मैं तुहानू शान सुनावां जिहदियां रब कुरान च कसमां चुकदा है। वो वालिद कह के ओ यार सारा जग ते रब दी कसमां चुके। पढ़े लिखे बैठे हो, मैनू को कहे आसी साहब इस माए दी कसम उठाओ, मैं नहीं उठावांगा। मैनू या तुहानू को कहे इस स्टैंड की कसम उठाओ, असी नहीं उठावांगे। आ कुर्सी पे इस वेले मिंबर रसूल है ना, कोई आम कुर्सी होवे ते कोई आखे दी कसम उठाओ ते असी नहीं उठांदे। क्यों? असी किसी आम चीज की कसम नहीं उठांदे, किसी प्यारी, किसी मुअज़्ज़ज़, किसी बुलंद मर्तबे वाली चीज की कसम चुकने। मैनू सच्ची दसी, असी दुनियादार आम चीज की कसम नहीं चुकदे, खास नहीं चुकने ते जिहदी कसम रब चुके। भाई ये कसम ही रब उठावे कुरान है, उस बाबे की कितनी को शान है, उस बाप की कितनी को अजमत है। बाप की कदर पूछनी है ते जाके से उसको पूछ जिन्हों रब ने यतीमी का दाव दिता है, पूछो सी यतीम करो बाप भी होता है जिहदा बाप टुर गया। रमजान शरीफ का महीना होने लगा ते रमजान शरीफ के बाद ईद का दिहाड़ा होना है। 132 रेलवे चक वाले को वो जवान तो आने वाले हो, जिस दिन ईद आवेगी ना तो देखियो ईद वाले दिन सारे पिंड वाले चक वाले नवे कपड़े पा के खुशियां मनाते होना। पर जिन्हां दे मापे टुर गए ने ना, उन्हां ईद की नमाज पढ़ के घर नहीं जाना, उन्हां पहले कब्रिस्तान जाना, किसी मां की कब्र पे बैठ के रोते होना, किसी बाप की कब्र पे बैठ के रोते होना। सारे जग ने ईद मनाते होना ते उन्हां मापे दी कब्र पे बैठ के रोते होना। उन्हां कुछ मां की कदर की है, कुछ ना करो बाप की होता है। आरके गड़ी रहमतुल्लाह अलैह फरमाते हैं मोहम्मद ते मापे मुकी दे पीर मरने तेरा बेला ए बाप मरे ए मोहम्मद
جاندا ایک دن ابو جہل نے میرے نبی دے ماتھے تے پتھر ماریا نبی کریم دا خون نکلیا سرکار روندے روندے کعبے دے اندر آ گئے سارا دن کعبے ول ویکھ کے میرے کریم روندے رہے ادھر شام دا ویلا چچا بھی رحمدا شکار کر کے گھر آئے نوکرانی کھانا رکھ دی رون لگ پئی امیر امدا فرماتے رونی کیوں ہے نوکرانی دی چیخاں نکل گئیاں کہن لگی اج کعبے کول گزری سا محمد کلیاں بیٹھ کے پیاروں دا سی چاچے نے مجھے کیوں روندے کہن لگی سنے ابو جہل نے مارے آئے لالے رو کے کہن لگی اج کدے محمد دا باپ دیندا آندا لوکی انہوں یقین سمجھ کے نہ مار دے چاچے دا خون کھولیا جا کے ابو جہل دے سرے تے کمان ماری او دا سر پھاڑ کے کعبے دے اندر آ گئے کملی بن نہ پھڑ کے سینے دے نال لایا کہن لگے سونے چپ کر جاؤں میں تیرا بدلہ لے آیا ربی لکھ دے میرے نبی نے چاچے دے بال چھڑاؤں دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چچا نہیں میرا کوئی پاپا نہیں اج کدے میری ماں دیندا آندی اج نکراں چکلیاں بیٹھے نہ رونداؤ اج کدے باپ زندہ آندا لوکی مینوں یقین سمجھ کے نہ مار دے پر اج ماں بھی کوئی نہیں اج میرا باپ بھی کوئی نہیں باپ مرے تے محمد دا شاہ اے مجھ جاندا ایک سو بطیرے میں والیو فیصل آباد والیو وہ جڑا باغ تیری ماں نے لگایا نا اس باغ دا مالی تیرا باغ ہے کہ مالی ٹر جامن نا تے باغ اجڑ جا اس باغ دی قدر کری اور میں تو مٹھی کی ایک حدیث پاک نبی پاک وہ دا مفہوم سناما امام بخاری رحمت اللہ علیہ نے الادب المفرد کے اندر جڑیاں عظمت والدین دے تحت احادیث لکھیاں مانا جو ایک دا مفہوم عرض کرا نبی کریم علیہ السلام نے فرمایا جڑا میرا غلام صبح اٹھ کے ایک باری خوش ہو کے اپنے باپ دا احترام ایک باری خوش ہو کے میرا باپ دا چہرہ دیکھے کہ باپ دا چہرہ دیکھ کے مسکرا دے توجہ ہے اور نوجوان نے جڑا دی رات ویلے گھر آوے تے ابو پوچھے کتھوں آئے تے انج پوری پا کے باپ وال ویکھے کہ باپ بیچارہ اگلی رات پوچھے ہی نہ کتھوں آئے اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے اور نوجوان نے گھر نے جڑا چوکا جکھلو کے ساری رات اپنے گارہ نہ کھے کے کباب کھاوے تو ہوٹلنگ کرے تے باپ پوچھے کتھوں آئے جو باپ نے بلانے چھڑ دے وہ دی کرنے کر رہا بات اس باپ ادب نوجوان دی ہو رہی جڑا صبح اٹھے تے ابو جی سامنے آ جاون تے ابو دا چہرہ ویکھ کے مسکرا دے
اے نہیں فرمایا ابو دے قدم دباوے، ابو نے سلام کرے، ابو دا حال چال پوچھے، ابو دے جیب وچ سارے زندہ خرچہ ڈالے، نہیں او تے باقی اللہ نے نا فرمایا سویرے اٹھے ابو دا چہرہ ویکھے تے انہوں باپ نو ویکھے اتنی خوشی ہوے کہ اس چہرے تے مسکراہٹ آ جائے۔ میرے نبی نے فرمایا اللہ دے نام اعمال وچ ایک قبول حج تے 2 عمرے دا ثواب لکھ دے۔ ابو دے پیار والا بولے سبحان اللہ، ہاتھ چاہ کے بولے سبحان اللہ۔ اے حج دیاں درخواستہ منظور ہو رہی ہیں، اللہ میرے اور توڑے سب دے نصیباں جو بار بار حسابت کرے۔ اے جدو حج کر کے آمن گے نا لاہور، اسلام آباد، فیصل آباد، سیالکوٹ، کسی بھی ایئرپورٹ تے کھلو جائے تے جڑے حاجی صاحب آنا انہوں نے پوچھا کہ حاجی صاحب بڑا کوکھا حج کر کے آئے ہو، لکھ روپے لگا کے گئے سو، اتھے گرمی تو دوڑا لگا کے آئے ہو۔ میں الحمدللہ پچھلے سال حج کرن گیا تو میں دیکھیا کہ اتھے گرمی اور پیاس نہ حاجی کے جس سڑکہ سے لاشاں بکھتیاں پہیاں سی، اتنا مشکل حج۔ اسی ایئرپورٹ کے لوگ کسی حاجی نے پوچھنا کہ حاجی صاحب بڑا اوکھا حج کر کے آئے ہو، لکھ روپے لگائے تے سعودی عرب والے جڑا آن لگے تو سرٹیفکیٹ دیتا ہے، کوئی سند کوئی گارنٹی کارڈ دیتا ہے کہ حاجی صاحب لکھ روپے لگا کے اوکھا حج کر کے چلے ہو، جاؤ تہاڈا حج قبول ہو گیا ہے۔ حاجی صاحب کہتے ہیں کوئی سند نہیں، کوئی گارنٹی نہیں، کوئی سرٹیفکیٹ نہیں، اور قبول کہ نہیں، تے رب نو پتہ ہے، مطلب گارنٹی کوئی نہیں۔ میرے نبی نے فرمایا آجا محمد کو گارنٹی لے رہا کعبے کیا تیرا حج خبریں قبول نہ ہوئے۔ فرمایا پر صبح اٹھ کے اپنے پاپ دا چہرہ بے کے مسکرا دے، اللہ قبول حج دا ثواب دے۔ ادھروں آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 2 باری دیکھے، میرے نبی نے فرمایا 2 حج دا ثواب۔ ادھروں آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 3 باری دیکھے، میرے کریم نے فرمایا 3 حج دا ثواب۔ اور آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 4 باری دیکھے، کریم آقا نے اس طرح ہاتھی دا اشارہ کر کے فرمایا کیڑی 3 تے 4 دی گنتی کے پہ گئے ہو، میرے رب نے گھر کوئی گھٹ ہے، فرمایا روز ابو نو 100 باری دیکھا کر، رب 100 حج دے ثواب عطا کرے۔ تیرا کعبہ قبلہ حج تیرے بیڑے میں اندر، پر تو کرنے والا تے ہو گئے، کوئی با ادب تے ہو گئے، کوئی اپنے باپ دا چہرہ دے کے مسکراون والا تے ہو گئے۔ میں تو ہاڑی گل نہیں کرتا، میں انہاں دی کر رہا جنہاں تے ماپے روندے میرے کو لا کے کہتے ہیں آسی صاحب، پیر صاحب، حضرت صاحب، آبا جی، قاری صاحب، میں نے تبیز لکھ دیو میرا پتر میں نے بلاندا، اس پہ کہ ملا کھڑی تب میرے کہ یار کا باپ فوت ہویا تے میں فاتحہ پڑھن گیا تو میرے گلے لگ کے روئی جاندے، میں اکھے یار چلو چلی گا میلا چپ کر جا کہ لگا آسی صاحب آج میں نوکی جلندہ جی میں رب دے آسمان کو علاوہ میرے سر تے سارے کوئی بھی رہے، سارے سائے کٹ کے باپ تو باپ سران دے تاج محمد دے ماں تے باپ سایہ ہوں میری ملت دے نوجوانے باپ ہندہ درہ گرم ہے، آجے میں سورج گرم ہوتا ہے، ماما ٹھنڈ چھانوں بھی ہوئے کہ باپ ذرا سورج وانگو گرم ہوتے ہیں، پر جس دن سورج نہیں نہ چڑھ گئے اس دن قیامت آ گیا، کہ جو باپ ٹوٹ جانا پھر سے قیامت آ جاتی ہے، قیامت آ جاتی ہے، جنت ماں دے قدمہ تھلے پر او جنی جنت تیری جو میری ماں دے قدمہ تھلے نا اس جنت دے 8 دروازے دروازے رسول کریم نے فرمایا صحابہ کسی جنت مین گیٹ بکھنے توڑی مسجد دیکھو کنے گیٹ ہے اور وہ مین گیٹ بکھنے جنت دے 8 دروازے پر فرما کسی درمیانی دروازہ بکھنے جڑا بستے چھ جڑا درمیان ہے جڑا مین گیٹ ہے عرض کہتی جی یا رسول اللہ فرمایا اپنے باپ دا چہرہ دیکھ تیرا ابو جنت دا درمیانی دروازہ تے مین گیٹ ہے، لوگ کہنے بہشتی دروازہ بابے فرید نے پاک پتن چکی میں بنا لیا ہے، میرے نبی فرمایا تینوں ایک دروازہ نہیں کھلون دیتا میں محمد کے گھر گھر پہ کشتی دروازہ بنا
باپ بہشتی دروازہ باپ بہشتی دروازہ کہ ماں دے قدمہ والی جنت جانا جے تے ابو والے بوئے دا خیال رکھو جنت دیاں کنداں ٹپ کے نہیں جانا اس بوئے تو لنگ کے جانا ہے تے جے دروازہ ہی بند ہو گیا ماں دے قدمہ والی جنت کیویں جاؤ گے ماں دے قدمہ والی جنت میری ملت دے نوجوانوں جتھے سویرے اٹھ کے ماں دے قدم چوم دیو نا کدے کدے ابو دے ہاتھ بھی چومیا کرو میں نیبر رسول تے لے کے دعویٰ کرنا سویرے اٹھ کے ماں دے قدم تے ابو دے ہاتھ چوم کے جا اس دن پوری کائنات تیری کانڈ کوئی نہ لا سکے گا سویرے اٹھ کے ابو دے ہاتھ چوما اپنی ماں دے قدموں پہ بچا دیا کر تیری کانڈ نہیں زمانت کو لگا سکے گا نہیں تے انہاں لوگوں کو پوچھو جنہاں ماں پیاں دا ادب کیتا تے رب نے انہاں نوں کیسے مرتبے تے مقام عطا کیتے سید عالم نے فرمایا توجہ ہے سارے میں رسول کریم علیہ السلام دی حدیث پاک دا مفہوم عرض کرنے لگا میرے نبی نے فرمایا زمانے کے 3 لوگ ایسے نے انہاں دی بد دعا تے خدا دے درمیان پردہ ہی کوئی نہیں ادھر لبا تو نکلی تے ادھر پوری ہو گئی میرے نبی نے فرمایا پہلا مظلوم انسان جدت ظلم ہوتا ہو فرمایا مظلوم دی بد دعا تو بچو وہ دی بد دعا میں خدا دے درمیان پردہ ہی کوئی نہیں دوسرا میرے نبی نے فرمایا مسافر دی بد دعا تو بچو فرمایا کہ وہ دی بد دعا میں خدا دے درمیان پردہ کوئی نہیں تیسرا فرمایا تیرا باپ اپنے باپ دی بد دعا تو بچ ماں دی دعا نہیں ٹل دی تے ابو دی بد دعا نہیں ٹل دی جڑے باپ بیٹھے ہو نا میں تواڈے ہاتھ جوڑ کے عرض کراں گا اپنی اولاد نو کدے بد دعا نہ دیا جائے تیرے تے میرے نبی کا فرمان دا مفہوم ہے کہ باپ کی بد دعا نہیں ٹلدی تے اس نبی دے فرمان دا مفہوم عرض کر رہے ہیں جس نبی دی زبان جب رب بولنا آؤ میں تانوں میٹھے کی حدیث پاک دا مفہوم عرض کراں اتنے افراد پڑھے لکھے تقریر فرماؤ تو حدیث پوری معرفت اندر ایک بندہ بھی کو ہے جڑا اٹھ کے کھڑو کے میں نے آکھے کہ آسی صاحب میری جیب جندر اس سرٹیفکیٹ ہے کہ میرا رب میرے تے راضی کیونکہ ساڑھے کوئی پیمانہ نہیں کہ جدل اسی ناپ کے تول کے کن کے دسیے کہ رب میرے تے کنوں کو راضی ہے ساڑھے کوئی پیمانہ نہیں اور میرے نبی نے ایک پیمانہ دسیا حضور نے فرمایا رضا الرب فی رضا الوالد میرے نبی نے فرمایا باپ دی رضا وچ خدا دی رضا ہے یہ سویرے اٹھ کے تیرا دل کرے میں دیکھ میرا رب راضی ہے کہ ناراض ہے سویرے اٹھ کے اپنے ابو دا چہرہ ویکھیا کر جے ابو راضی ہے سمجھی خدا راضی ہے جے ابو ناراض ہے نا تو لکھ نمازہ پڑھ لے ہر سال حج کر سال کو 3 عمرے کری جے باپ ناراض ہے نا تو تیرا رب تیرے تے ناراض ہے باپ دی رضا وچ خدا دی رضا ہے تے باپ دی رضا ناراضگی وچ خدا دی ناراضگی ہے کئی نوجوان کالجز اور یونیورسٹیز دے پڑھنے والے ساڑھے کو لا کے کہتے ہیں آسی صاحب خطیب صاحب مقرر صاحب تسی نمبران تے بیٹھے تسی ماپیاں دے تے بڑے حقوق بیان کر دے ہو پر کدے اولاد دے حقوق بھی دسو نا وہ کہتے ہیں میرے ابو بڑے گرم مزاج نے تے میرے ابو سارے سامنے میں ڈانٹ دیتے ہیں تے میرے واسطے کی حکم ہے میری ساری تقریر ایک پاسے تے میرا آج عملہ ایک پاسے میں اپنی ملت دے نوجوانوں میں پیغام دینا چاہنا یاد رکھو موڑی یاد رکھو موڑی یاد رکھو جب امی ابو غصے چ ڈانٹ دے ہون اس ویلے سر سٹ کے ہس کے انہاں دی ڈانٹ برداشت کر جانا انو وبالوالدین احسانا کہتے ہیں سبحان اللہ اوہی تے ویلا سی ادب جدو او گرم مزاج ہومن جدو او ڈانٹ دے ہومن جدو او گرمی کر دے ہومن جدو اونا دا مزاج سخت ہوئے اس ویلے ہنس کے برداشت کر جانا انہوں اپنی والدین احسانہ کہتے ہیں اپنی ماں تے اپنے باپ تے احسان کرو انہاں دے سامنے کدھر کچھ نہ بولیا بڑا قرآن بولے ہی نہیں میں کیویں پڑھ دوں زور لگاؤ نا زور لگا کے سارے بولو سبحان اللہ اللہ نے کریم نے اپنی ذات دی جب پہچان کرائی پروردگار نے فرمایا یا الانسان غرک بربک الکریم پروردگار نے اپنی پہچان کرائی فرمایا میں رب
کریم اپنے یار دی باری آئی فرمایا انہو لقول رسول کریم اپنے یار دی باری آئی فرمایا میرا نبی رسول کریم ہے جب قرآن دی باری آئی فرمایا انہو لقرآن کریم فرمایا قرآن نبی کریم ہے جب مفیاں دی باری آئی فرمایا وَقُلَّهُمَا قَوْلًا كَرِيمًا فرمایا اپنے مافیاں لی کریم بن جاؤ انہاں کریم لہجے دے نال گل کرے آ کر یا کریم کنوں کہندے نے فرمایا جی میں تے تیرا میرا نبی تیرے واسطے کریم او جو تو بھی اپنے مافیاں دے واسطے کریم بن جاؤ میں وہ جوانوں مافیا اولاد واسطے بڑے کریم ہوندے او باپ جڑا ساری ساری رات تیرے واسطے جا کے گزار دے جڑی ماں تیرے واسطے رات جا کے گزار دے مینوں 25 سال ہو گئے خطابت کردے آؤ رب کعبہ دی قسم پر سے کھا کے کہنا میں رات 2:30 بجے رات 3 بجے سردیاں دیاں دھنداں دیاں راتاں وچ وڈیریاں مائیاں نوں بوئیاں تے بیٹھ کے پتراں دیاں اڈیکاں کردیاں ویکھے آئے میں سڑکاں تے کھلو کے وڈیرے پیواں اپنے پتراں دیاں اڈیکاں کردیاں ویکھے آئے او باپ جڑا تیرے تے احسان کرے او باپ تے ماں جڑے تیرے تے احسان کردے نے اللہ فرماتا بندیا میں تینوں پیدا کرنے والا خالق ہوں کہ میں چاہاں تینوں آدم دے وانگو بغیر مافیا دے پیدا کر لواؤ کہ میں چاہاں تینوں حضرت حوا دے وانگ انسان دی فصلی جو پیدا کر لواؤ کہ میں چاہاں بغیر باپ دے عیسیٰ وانگو مریم دے شکل جو پیدا کر لواؤ اللہ فرمایا پر میں جب پیدا کرنا ہوں میں تینوں ماں دے باپ دے وسیلے دے ناولے پیدا کرنا ہوں اللہ فرمایا رزق میں دینا رازق دے میں وہاں کہ میں چاہاں تے آسمان دے منو سلوہ اتار کے تینوں رزق دئی جاؤں پر میں تینوں ایک رزق نہیں دے داؤ بچپن جب ماں دے سینے تو رزق دینا بڑا ہو دے کے باپ دی کمائی کھلا کے جوان کرنا اللہ فرماتا بندیا خالق میں وہاں تینوں مافیاں دے وسیلے دینا اولا پیدا کرنا رازق میں وہاں پر رزق مافیاں دے وسیلے دینا اولا دینا انشکر لی ولی والدی اللہ فرماتا ہے جتھے میرا شکریہ ادا کرنا ہے لاؤ اپنے مافیاں کا بھی شکریہ ادا کری جاؤ انہاں کا بھی شکریہ ادا کری جاؤ میاں محمد بشر رحمت اللہ علیہ آپ فرماتے ہیں دیر دیران دے تیرے کو تقاضا کر رہے ہیں کہ جتنے میرا شکر ادا کرنا نال مافیا دا بھی کری دا اور میں تانوں مٹھی بھی حدیث دا مفہوم سناؤں توجہ ہے ایک دن نبی کریم علیہ السلام صحابہ دے اجتماع کے بیٹھے اچانک ایک نوجوان اٹھ کے کھڑا ہو گیا کیا لگا اے سید العرب والعجم صلی اللہ علیہ وسلم میں تہاڈی بارگاہ بے کس پناہ دے اندر ایک مقدمہ لے کے آیا ہے عدل تے انصاف والے نبی میرے مقدمے دا میری شکایت دا ازالہ کرو میرے مقدمے دا فیصلہ کرو تھکے تے نہیں کسی ساتھ کہیں جو کہو گے آسی صاحب چنگیاں پلیاں لچھے دار تقریرہ کر دے تو آج کھڑے پڑھے پارے آنے پر یقین کرو دل کے پھپھولے جل اٹھے سینے کے دال سے اس گھر کو آگ لگے گھر کی چراغ سے آج ماما دنیا کے باپ کو لو دے معاشرے دے اندر اتنی بے چینی پائی جاری ہے کہ آج
اج ماں باپ اپنی ہی اولاد دی وجہ تو اپنی اولاد دے غم دی وجہ تو دن بھی ہوندے تے رات بھی ہوندے میں چاہنا کہ اس اج جلسے دی وجہ تو ورک صاحب جنہاں دے ختم شریف دا اہتمام کیتی بیٹھے نے انہاں بزرگاں دی تے بخشش ہو ہی جائے پر میں چاہنا کہ ذکر پاک دے صدقے آج اسی بیٹھے ہیں نا ساڈے جو کسے ایک دی بھی اصلاح دی اگر اللہ نے تدبیر فرما لے نا تے مرحوماں تے بخشے جانے نے ساڈی محفل بخشی جانی ایک نوجوان دی بھی آج اصلاح ہو گئی توجہ ہے نا میرے بل سارے اور نوجوان اٹھے آتے کہنے لگا کملی والا میں تیری بارگاہ سے ایک مقدمہ پیش کرنا ہے میرا فیصلہ کرو ان اللہ یأمر بالعدل والاحسان اللہ تو عدل تے احسان دا حکم دے دا اللہ فرماتا عدل بھی کرو تے احسان بھی کرو نبی کریم علیہ السلام کو لوگ اپنی شکایتہ لے کے آدھے سن اپنے مقدمے لے کے آدھے سن عدل تے انصاف دا تقاضا لے کے آدھے سن کیونکہ انہاں لوگوں نے پتا سی کملی والیا تو ہی اس ذات پاکیں تے تیرا در اقدس ہی وہ ذات جڑا اصل چل رب دا در جڑا فیصلہ اتھو ہونا ہے اصل میں جو اتھو ہونا ہے جڑا فیصلہ اتھو ہونا ہے اصل میں جو اتھو آدھا حضرت فاضل بریلی نے تائیوں فرمایا فرماتے نے خدا کا یہی ہے ذرا نہیں اور کوئی خدا کا یہی نظر نہیں اور کوئی مفر مگر جو وہاں سے ہو یہی آکے ہو جو یہاں نہیں وہاں خدا کا یہی ہے در نہیں اور کوئی مفر مگر جو وہاں سے ہو یہی آکے ہو جو یہاں نہیں تو وہاں مصطفیٰ ہی در اختیار اور نوجوان آیا کہ کہنے لگا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرا فیصلہ فرماؤ حضور نے فرمایا بیٹا شکایت کی لیے نوجوان کہنے لگا یا رسول اللہ میں اپنے ابو بھی شکایت کرنا ہے نبی کریم نے دیکھا کہ میری بارگاہ میں جو باپ دی شکایت سید عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا جی بیٹا میں عدل کرا گا تسی شکایت بیان کرو اس طرح بہت ہی ڈسٹربنس ہو رہی ہے بس میں آخری حدیث پاک کا مفہوم عرض کر دیں نوجوان کہنے لگے یا رسول اللہ میں اپنے ابو دی شکایت کرنا ہے میرے نبی نے اس طرح دیکھا کہ میری بات میں جو ابو دی شکایت حضور نے فرمایا بیٹا بیان کرو اس نوجوان نے کہا کہ یا رسول اللہ میں جوان ہو گیا میری شادی ہوگی میرے بچے ہو گئے تو یا رسول اللہ میرے اخراجات بڑے مگر میں جب مہینے کے بعد کچھ کما کے لے ہونا تو میرے ابو میری کمائی کو ایک حصہ رکھ لے تو میری اپنی ہی گزارے نہیں ہوتے تو میں اپنے باپ کو کیوں پالا میرے باپ کو بلا کے سمجھاؤ کہ میرے کو پیسے نہ مانگیا کرے آج بھی کئی نوجوانہ دے دینا کہ سوال ہے نا کہ میں اور کما کے نہ دیواں کہ میرے ماپے کے تو کھاؤں انہوں نے آج شکایت ہے کہ میرے ابو میں کیوں کہتے ہیں کہ بیٹا کما کے لیا امی کیوں کہتے ہیں کما کے لیا کچھ ایسا ہی مرحلہ میرے نبی دی بارگاہ پیش کیتا گیا نبی کریم علیہ السلام نے شکایت سنی حضور نے فرمایا صحابہ اس نوجوان دے باپ نو کون جاندا ہے ایک صحابی کو کھلو گے اس کی یا رسول اللہ کہ ابو مدینہ تو دور ایک گاؤں چ رہندے نے تے میں انہاں نوں جاننا فرمایا
جاؤ بابا جی نے بلا کے لے آؤ تے آنکھیں تینوں نبی کریم بلا رہے صحابی رسول نے جا کے اس گاؤں چ دروازہ کھڑکایا ایک وڈیرا کیا بابا جی کمر جھکی ہوئی لاٹھی ٹیکدا تے پسینہ پیا وگے او بابے آ کے دروازہ کھولیا تے پوچھا کون صحابی رسول نے آخیا بابا جی تو انہوں مدینے کملی والے پہ بلاندے نے سبحان اللہ اسی نہیں بولے سبحان اللہ اے حج دی درخواست منظور ہو رہی ہیں اے کدے ماں پلے عمرے دا ٹکٹ نکلدا ویکھیا جے او جدا عمرے دا ٹکٹ نکلے روندا ہے جدی حج دی درخواست نکلے او منظور ہو جائے تو روندا ہے او مٹھائیاں ونڈدا تے دیگا پکا کے تقسیم کردا کیوں او کہندا مینوں کملی والے بلایا ہے مینوں حضور بلایا ہے مینوں سچی دس جدا 1500 سال بعد عمرے دا ٹکٹ نکلے انہوں تے کملی والے بلایا تے جدا دروازہ کھڑکا کے کوئی آکھے چل مدینے کملی والے پہ بلا دے کی حال ہو رہا بابے نے اس سے ملے پوندے پیری مدینے والی رخ کر لیا بابا نالے لاٹھی ٹیک تا مدینے وال ٹریا تے نالے روے تے نالے لوکاں نوں آکھے لوکو جنوں خدا عرشاں تے بلا کے ملتا جے انہیں مینوں بلا بابا ٹریا تے تو مدینے دیاں گلیاں چ آیا توجہ ہے میرے وال یقینی طور تے بابا مدینے دی مٹی وچوں مداوے گا تے دیواراں وچوں مداوے گا مسجد نبی کے دروازے آیا تے بابے نے چوکھٹ پکڑ کے عرض کی السلام علیکم یا رسول اللہ میرے نبی نے سلام کا جواب دے کے بابے نے قریب بلایا بابا آ گیا تے کہنے لگا مدینے تے آبا لیا بھلے وقت میرے سونے تو ساں بلایا یا رسول اللہ نے اتنی اجلت دے جلدی کیوں بلایا یا رسول اللہ حکم ہوئے نبی کریم علیہ السلام نے فرمایا بابا یہ نوجوان تے رکھی لگ ہن ذرا سینے سے ہاتھ رکھ کے میری گل سنو جدوں بابے دی نگاہ پتر دے چہرے تے پئی نا تے بابا نبی کریم نے کہہ لگا یا رسول اللہ اے میری جان سبحان اللہ اے میری جان ہے میرے نبی نے فرمایا آ جڑی تیری جان ہے اج نے تیری شکایت محمد دی عدالت وچ کری ہے بابے دی اکھاں چ اتھرواں دی کتار کی میں تسبیح ٹوٹ جاوے تے تسبیح دے تانے گردے نے جو بات رون لگ پیا نبی کریم علیہ السلام تے بابا دی گل پہ کر دے مکالمہ جاری ہے تے اچانک جبریل نازل ہو گئے تے عرض کی یا رسول اللہ فرماتا ہے جو تہاڈا پیغام بابے نو گھر ملیا نا تے بابا تہاڈے ول مدینے ول ٹریا رستے چ بابے نے اپنے پتر دے ٹکڑے تے غم دے تنا عربی دے کچھ شعر کہے نے اے بابے نو کہو کہ کچھ شعر سناؤ نبی کریم نے بابے نے فرمایا بابا سنیا تو اپنے پتر دے ٹکڑے چ کوئی شعر عربی دے لکھے نے بابا وہ تے سنا بابا رو کے کہنے لگا تو باقی سچا نبی نے فرمایا کیوں عرض کردا یا رسول اللہ وہ شعر تے میرے کنا نے بھی اج نہیں سنے او تے ٹکڑے میں اپنے دل چ رکھے سونے تے انہوں بھی خبر ہو گئی رسول کریم نے فرمایا بابا وہ شعر سنا لو میں 132 چک والیو ہن ذرا توجہ کو سنے آجے میں پنجابی دے در انہاں اشعار دا مفہوم سناواں لگا بابے نے روکے تو کی کملی والے جدو میں جوان ہویا میری شادی ہو گئی اللہ کی بار کا تمہارتا کرتا رہے یا اللہ میرے کے پتر دے دے میرے بڑے پیدا سارا دے دے عرض کی کملی والی آؤ ادھی رات لے جا کے کعبے دے پردے پھڑ کے اردا کرتا رہے آؤ یا اللہ میرے کے پتر دے دے ایک پتر دے دے یا سا فرما دے میں سکھ پتر آؤں کی
تے بیمار ہو جانا ہو کہ مرد خوف نہ میں جھندا ہی مر جاتا رہا ہو کملی والی آمد تے مہدی نبیاں پہاڑیاں گوانے انہوں میں اپنے کندھے تے جو کہ سارا دن پہاڑ دیا سیرا کرانا رہا ہو کملی والی آمد اپنے لبا جو لکمے نکال کے میں دے لبا جگہ لگا رہا ہو کملی والی جو جوان ہوتا گیا ہو ایدے نال میری 17 جوان دیا گیا ہو پھروں میں لایا گیا ہو ایدی کمر سدھی آ گئی میری کمر جھک گئی ایدے بال کالے ہو گئے میرے بال سفید ہو گئے ایدے تے جوانی کی بہار آ گئی میرے تے بڑے قدی خزاں آ گئی آج ویلا آ گیا میرا پتر میرے نبی نو میری شکایت کر رہا ہے بابا نالے کوئی جان گئے نالے کہتا سویا تو سو میرے پتر نے کی شکایت کی دی ہے میرے آقا نے فرمایا بابا میرا پتر کہتا ہے میرا باپ میری کمائی جو حصہ رکھ لینا ہے میرے باپ نو بلا کے سمجھا دے ہو میرے آقا دے بلوے ہیں کہ بابا رو گیا کہہ لگا کملی یہ میریاں کمائیاں کھا کے پلن والا آج دیاں کمائیاں جو میرے حصے مک گئے نہیں عرض کرتا کملی والے آؤ میں دیاں کمائیاں کھی کر دیاں میں سنیا میرے نبی نے فرمایا جب بیٹیاں تے میں نہ بھوئے آ جا خالی نہ بھیجے آج سنیا میریاں بیٹیاں ملنے ہو دیاں یہ دیاں پھوٹیاں میریاں بیٹیاں ملنے ہو دیاں میریاں بہنوں بھی ملنے ہو دیاں کملی والے آؤ ہاتھ کم دے کمان جو کا نہیں لے آؤ یہ دیکھ لو پیسے لے کے اپنی بیٹیاں نو دے دینا یہ دیکھ لو پیسے لے کے دیا پھوٹیاں بڑیاں بہنوں نو دے دینا کملی والی آؤ یہ خوشی کہتے ہو میں دیکھ لو کچھ نہیں لوا گا بابا یہ میں کہہ کے رو گئی پھر پہ آؤ نوجوانوں میرے نبی نے آنکھا جیت رو رہے صحابہ کھڑا مار کے بابے دے دکھ چلوئی جا رہے میرے نبی اٹھ کے اس نوجوان دے قریب گئے پتھر مارن والے دعا مانگنے والا نبی جنہیں جلا دے اندر آ گئے میرے نبی نے اس نوجوان دے سینے پہ مکہ مارے آؤ مکہ مار کے فرمایا سن باپ دیا شکایت کرنے والے آؤ فرمایا سن محمد دی عدالت کا فیصلہ آؤ فرمایا انت و مالک الیبی کا فرمایا میرا فیصلہ یہ ہے کہ میں تو باپے دائیں تیری کمائی بھی باپے دی ہے فرمایا اپنے باپ دے حوصلے نہ توڑی فرمایا تو کون ہمیں اپنے باپ دے حصے نکالنے والا ہو فرمایا انت و مالک الیبی کا فرمایا تمہیں باپے دائیں تیری کمائی بھی باپے دی تمہیں باپے دائیں تو تیرا مال تو تیری کمائی بھی باپے بھی کمائی لیا کہ ابو دی تلی تے رکھ کے کیا کرو ابو جی آؤ میں کما کے لے آیا انہوں قبول کرو جنہیں اپنی کمائی تینوں کھلا کے پالے اور تیری کمائی دا بھوکھا تمہیں باپ تینوں واپس کر دے جا پر او جڑے تو اپنی کمائی باپ دی تلی تے رکھنے لے یقین کرو تیرے باپ دا حوصلہ ایڈا جوان ہونا کہ انہیں بڑھے پہ جوان ہو جانا اپنے باپ دا دل نہ توڑی اپنی ماں کو دعا لے دیو کہ اپنے باپ کو بعد دعا تو بچتا جائے سویرے اٹھ کی امی دے قدم تے ابو دے ہاتھ چنیا کرو اپنی امی تے اپنے ابو دے حوصلے بڑھایا کرو انہاں کو بیٹھ کے دو چار گھڑی میں دے دکھ میں سنیا کرو اللہ کی بات کے میں آخر کی دعا کرنا نبی پاک دے والدین دا صدقہ نبی پاک دے والدین دا صدقہ اللہ تمام جنہ دے ماں پیٹھوں گے انہوں نے خبروں منور فرمائے جنہ دے حیات نے اللہ انہوں نے عدد خدمت توفیق